حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على خير خلقه الذي أرسله شاهدا ومبشرا وسراجا منيرا وعلى نجوم الهدى أهل بيته وأصحابه الذين نور تنويرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ
ألا أستحيي من رجل تستحيي منه الملائكة أو كما قال النبي صلى الله عليه وسلم فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وفي رواية وكل ضلالة في النار أو كما قال النبي صلى الله عليه وسلم الصحابة كلهم عدول أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہو لاکھوں سلام اس آقا پر دل لاکھوں جس نے جوڑ دیے دنیا کو دیا پیغام سکون طوفانوں کے رخ موڑ دیے اس موسر عالم نے کیا کیا نہ دیا انسانوں کو دستور دیا منشور دیا کئی راہیں دی کئی موڑ دیے زباں پہ مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے تو اس کے بعد لازم ہے کہ ذکر چار یار آئے ابو بکر عمر عثمان علی بوفا جب ہوں تو پھر کیوں نہ کر باغ مصطفیٰ میں بہار آئے اللہ نے زینت بخشی ہے افلاک کو روشن تاروں سے اسلام میں رونق آئی ہے محبوب خدا کے یاروں سے ہے رتبے ان کے سب سے بڑے جو بدر و احد میں جا کے لڑے واللہ دنیا میں روشنی پھیلی ہے ان مہباروں سے. واجب الاحترام گرامی قدر سامعین و مؤسسین، میں تمہارے سامنے اللہ جل جلالہ و عم نوالہ و ازدہا برہانہ دے اسمہ مقدس مطہر کلام دے وچوں قرآن کریم دی ایک آیت طیبہ تلاوت کیتی ہے. ساقی کوثر شافی معاشر حضور اول محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دے ارشادات دے وچوں چند حدیثاں سیدنا عثمان بن عفان ناشر قرآن قاری قرآن سونے نبی دے دوہرے داماد حمد الفلیل امت مسلمہ دے تریجے بادشاہ سونے نبی دے تریجے خلیفہ حضرت عثمان بن عفان دی شان دے اتے میں تلاوت کیتی ہیں.
دعا ہے کہ اللہ کریم میری اور تواڈی حاضری اپنی بارگاہ دے وچ منظور و مقبول فرماوے۔ میں طالب علم کو اللہ کریم این عظیم شخصیت حضرت عثمان بن عفان دی سیرت دے اتے شرح صدر نال گال کرن دی توفیق نصیب فرماوے۔ گزشتہ جمعۃ المبارک دے خطبہ دے وچ میری معروضات دا عنوان ہا کہ حضرت عثمان سخی عثمان ہے، اور ان کی ثقافت دے اتے چند واقعات میں تسا حضرات دے گوش و گزار کیتے ہیں۔ آج بھی میں چاہتا کہ حضرت عثمان بن عفان دی سیرت دے اتے مزید گفتگو تھی بنے تاکہ امت مسلمہ دے دلوں دے وچ صحابہ کرام دی عظمت، انہاں دی شان اور انہاں دا مقام راسخ تھی بنے، اور امت خصوصاً امت مسلمہ اے گال دل دے وچ یقین کر کنے کہ صحابہ کرام دا اسلام دے اتے بہت وڈا احسان ہے۔ اسلام دی نشر و اشاعت دے وچ صحابہ کرام دا خون شامل ہے، صحابہ کرام دی جزات مال آباد شامل ہے، صحابہ کرام دیاں زندگیاں دا ہر حصہ اسلام دی نشر و اشاعت دے وچ شامل ہے۔ خصوصاً او صحابہ کرام جڑے سونے نبی دے خلفاء ہیں، پہلے خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر، خلیفہ ثانی خلیفہ راشد، عدل و حریت پیکر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، سونے نبی دے دوہرے داماد خلیفہ ثالث حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، سونے نبی دے داماد حسن و حسین دے ابا حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے دلہا، امت مسلمہ دے چوتھے خلیفہ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ۔ این مہینے دے وچ سیرت دیاں کتاباں دے حوالے نال بے بہا واقعات صحابہ کرام دی زندگیاں دے ملدے ہیں۔ انہاں دے وچوں اے اسلامی سال دا آخری مہینہ ذوالحجہ دی 18 تاریخ کو حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کو باغیاں نے شہید کر دیتا۔ این آدمی نے اپنے دور خلافت دے وچ اسلام دی بڑی خدمت کی تھی۔ گزشتہ جمعہ میں عرض کر چکا کہ این آدمی دی خلافت اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی خلافت اور انہاں دی مدت جڑی ہے یہ سارے صحابہ کرام کنوں زیادہ ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اسلام دا اتنا بڑا خادم ہے، علماء نے لکھا ہے کہ عرب دی دھرتی دے وچ این آدمی دا مد مقابل مالی لحاظ نال کوئی نہیں، بڑا مالدار ہا، کروڑا روپیاں دی جزات دا مالک ہا، لیکن جیڑے ویلے شہادت این آدمی کو اللہ کریم نے نصیب کیتی ہے، زندگی دیاں آخری نوہاراں دے وچ انہاں دا بیان ہے کہ ماں سوا ہک اٹھ دے میرے کو بھئی میری مالی پوزیشن موجود کوئی نہیں، سارا رزق اسلام تے لاگے۔ اللہ کریم نے اوندا نتیجہ دنیا تے اے دیتا ہے کہ آسمان دے فرشتے بھی اندیا لحاظ کرے دے ہیں، اتنو شرم کرے دے ہیں۔ حضرت عثمان بن عفان کنوں
سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جڑے ویلے شہید تھے، آئندہ جمعہ میں شہادت فاروق اعظم تے انشاءاللہ تفصیلی گفتگو کرے سا۔ اون ویلے اسلام دی سلطنت جڑی ہے 22 لاکھ مربع میل تے پہنچ چکی ہے۔ این بندے نے 24 ہجری یکم محرم الحرام کو جڑے ویلے مسرت سنبھالی ہے فاروق اعظم دی، این آدمی نے اسلام کو اتنی وسعت دیتی ہے کہ لیبیا دے ممالک، تیونس دے ممالک، مراکش دے ممالک، سپین دے ممالک، مکران دے ممالک، افریقی ممالک، ایشیائی بے بہا ممالک دے وچ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دیاں فوجاں نے سونے نبی دا کلمہ تے قرآن پہنچایا۔ علماء نے لکھے کہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے دور دے وچ قرآن دی آواز کو پہنچاون واسطے سمندری بیڑا جڑا تیار کیتا گئے، اے امت مسلمہ دا پہلا ایک خلیفہ ہے، پہلا بادشاہ ہے کہ جے دے دور حکومت دے وچ سونے نبی دا قرآن پہنچاون واسطے اسلامی بیڑا تیار کیتا گیا۔ ایندے کولوں پہلے اسلام سمندر دے پہلے کنارے تئی محدود ہا، جیڑے ویلے این واگ دور سنبھالیے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے مشورے دے مطابق حضرت امیر معاویہ ویلے ملک شام اور اردن دے گورنر ہیں، انہاں مشورہ دیتا کہ اسلام کو سمندر دے پرلے کنارے پہنچایا ونجے۔ تاریخ لکھ دیے، بے بہا کتاباں دے حوالے موجود ہیں کہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے دور دے بھی 1750 جہاز تیار کیتے گئے اور انہاں دے وچوں 500 جہاز علماء قرہ حفاظ واسطے مخصوص کیتے گئے اور انہاں قرہ دے وظیفے جاری کیتے گئے اور انہاں اسلام کو سمندر دے پرلے کنارے بن کے پہنچایا۔ تاریخ لکھ دیے کہ 42,000 علاقے ایسے ہیں کہ جنہاں دے وچ حضرت عثمان بن عفان نے رب دا قرآن پہنچایا۔ اسلام دا اتنا بڑا خادم ہے، اتنا بڑا عظیم انسان ہے، این واسطے کہ انہاں دی فضیلت بیان کرنا ایمان دا حصہ ہے، انہاں دی شان بیان کرنا ایمان دا حصہ ہے، انہاں دے کارنامے بیان کرنا اسلام دی فضیلت ہے، انہاں دی خدمات کو خراج تحسین پیش کرنا اے امت مسلمہ دے اسلام دا حصہ ہے کہ 42,000 ممالک 42,000 علاقیاں دے وچ حضرت عثمان بن عفان نے رب دا قرآن پہنچائے۔ علماء دیوبند کو اللہ کریم نے یہ سعادت نصیب کیتی ہے کہ دنیا دے ہر کونے دے اتے سونے نبی دا کلمہ پہنچایا نے۔ پہلے دور دے بھی صحابہ کرام نے پہنچایا ہا، این دور دے زندہ مثال تبلیغی جماعت ہے۔ علماء دیوبند نے ہر دور دے وچ اسلام دا کام کیتا ہے، قرآن دی نشر و اشاعت دی خدمت کیتی نے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ میرے سونے نبی نے، علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ رحمت والے نبی نے رات کو حضرت عثمان واسطے دعا مانگنا شروع کی تھی جنت دی، حتیٰ کہ رات ساری گزر گئی ہے سورج طلوع تھی، اتنی لمبی دعا کی تھی نے۔ اور حدیث شریف دے بھی جاتا ہے کہ جڑے ویلے رحمت والے نبی حضرت عثمان واسطے دعا پہ کریں دے ہیں، سونے نبی دے بغلہ دی سفیدی نظر پہ آتی ہے، اور رحمت والے نبی نے حضرت عثمان کو جنت دی ٹکٹ، جنت دی خوشخبری 6 مرتبہ دیتی، اور انہاں جنت کو 6 مرتبہ خرید کیتا ہے۔ جنگ تبوک دا موقع ہے، 1000 اونٹ دے کے 50 گھوڑے دے کے جنت خرید کیتی نے۔
مدینہ منورہ سونے نبی نے ہجرت کی دیئے پیون واسطے پانی میٹھا کوئی نہ ماں سوا ہک کنویں دے جدا مالک یہودی حامیر روما دا حضرت عثمان بن عفان نے ذاتی اپنی دولت لا کے امت مسلمہ دے واسطے وہ کنواں خرید کے وقف کر دیتا ہے جیڑے ویلے آبادی مدینہ منورہ دی ودھی ہے مسجد دے اندر جا نہیں تھی دی مسجد دے گرد و نواز مکان خرید کر کے حضرت عثمان بن عفان نے مسجد دے نال شامل کر کے جنت دا ٹکٹ حاصل کیتا ہے میرے سونے نبی دے صحابی نے 6 مرتبہ جنت اللہ کریم کنو اپنے واسطے واجب کرا کے دیے میرا عقیدہ یہ ہے کہ قرآن دا فیصلہ بھی ہی ہوئے کہ صحابہ سارے جنتی ہیں سونے نبی دا فیصلہ بھی ہی ہوئے کہ سارے صحابہ کرام جنتی ہیں اور یہ آدمی نے صرف سونے نبی دے دور دے وچ خدمت نہیں کی تھی اسلام دی مالی اور جانی سیدنا ابو بکر صدیق دے دور دے وچ یہ بندے نے بہت بڑی قربانی دیتی ہے البدایہ والنہایہ دا مصنف لکھ دے کہ سیدنا ابو بکر صدیق دا دور خلافت کہت پہ گئے کھامن دی کوئی چیز نہیں ملتی ہر آدمی پریشان علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے بڑی تفصیل نالی واقعے کو بیان کیتا ہے این واقعے دے راوی میرے سونے نبی دے بڑے نواسے فاطمہ الزہرا دے بڑے بیٹے حضرت علی المنتظر شیر خدا دے بڑے بیٹے نور نظر لفظ جگر حضرت امام حسن نے گاہل کو نقل کیتا ہے علماء نے لکھے کہ جڑے ویلے امت مسلمہ پریشان تھی گئی ہے مدینہ منورہ چھوڑن واسطے لوگ تیار تھے گئے ان کے اتنا کھانا دی چیز نہیں ملتی حضرت ابو بکر صدیق دا دور خلافت حضرت ابو بکر صدیق پریشان تھے گئے رات کو دعا مانگتے ہیں دن کو دعا مانگتے ہیں اللہ ان پریشانی کو حل فرما تیرے نبی دا شہر اگر لوگ چھوڑ کے لگے گئے ادھے کرو اچھا ٹھکانہ وال کتھا مان کے تلاش کرے زد مہربانی فرما حضرت ابو بکر صدیق نے ہاتھ اٹھائے اللہ کریم نے حضرت ابو بکر صدیق دے ہتھا دی لاج رکھیے میرا عقیدہ اے ہے کہ نبی دعا منگے قبول تھی دیئے میرا عقیدہ اے ہے ابو بکر دعا منگے نبی دے صدقے قبول تھی دیئے میرا عقیدہ اے ہے فاروق اعظم دعا منگن تے نبی دے صدقے قبول تھی دیئے میرا عقیدہ اے ہے حضرت عثمان دعا منگن علی المرضی طلحہ زبیر امیر معاویہ جملہ صحابہ کرام دعا منگن سبحان اللہ قبول تھی دیئے کیونکہ صحابہ دے اندر نبی دا عکس موجود نبی دے خدمت موجود ہے نبی دا اسوہ موجود نبی دا طریقہ موجود نبی دا قول و فعل صحابہ کرام دے اندر موجود صحابہ کرام دے اندر نبی دا اخلاق موجود صحابہ کرام دے سینے میرے سونے نبی دے عکس دے نال منور تھے ہوئے ہیں جیڑے ویلے بھی دعا منگتے ہیں آسمان والا سونا رب قبول کرے دا حضرت ابو بکر صدیق نے دعا منگیے کہ اے اللہ تیرے نبی دا شہرے اے مدینہ منورہ مہربانی فرما یہ تکلیف کو دور فرما ایک نمہار گزریے علامہ ابن کثیر البدایہ والنہایہ جلد نمبر 8 دے وچ لکھ دینا کہ دوجی دیوار ہے ملک شام دے وچوں قافلہ ہے 1200 اٹھاں دے اوتے مشتمل غلہ اوتے لدا ہویا جڑے ویلے مدینہ منورہ دی بڑی سڑک دے اوتے اٹھ پہ آنے لینا دے وچ گرد و غبار پیا اٹھدا مدینہ منورہ دے تاجر دیکھ کے مدینہ منورہ دی عوام دیکھ کے خوش تھی گئی ہے کہ ملک شام دے تاجر بیان آکے غلہ میں شیزن تے اسا خوشحال تھے ویسوں لیکن کہے دے علم دے وچ کوئی نہ آکے جڑی قطار پیاں دیئے اٹھا دیئے کہیں دیئے مالک کونے جیڑے ویلے انہاں اٹھا دیاں لینا حضرت عثمان بن عفان دے دروازے دے سامنے آکے کھڑیاں کر دیتیاں نے مدینہ منورہ دے وپاری سارے جو ہیں سارے حیران تھے گئے کہ سارا اللہ عثمان بن عفان دا آگے
انہاں عرض کی دیئے سنیا سے کہ غلہ دعا دے جی یہ میرا غلہ ہے انہاں پوچھنے کے 1200 اٹھا دی لائن لگی کھڑیے حضرت عثمان بن عفان ناشر قرآن قاری قرآن آکھن لگے کہ اے سارا میرا منافع ہے کھڑے ملک شام تو میری تجارت دا وپاری آکھن لگے ایویں کر کہ جیڑا منافع سارے گرو مزید کھلنا چاہتے ہیں ساکو اے دے جاسا مدینہ منورہ دے جتنے فقراء قریب غربے سارے دے تقسیم کرے سو حضرت امیر حضرت عثمان بن عفان پوچھتے کہ کتنا منافع دے سو آکھن لگے کہ اگر 40 روپے دا من ملے تے نہ اتے دے سو 50 کر دے سو آکھن لگے نہیں آکھن لگے کہ اگر 60 کر دے ہوں 20 کر دے ہوں تے بل مل ویسے قاری قرآن آکھن لگے نہیں ملتا حتیٰ کہ جڑے ویلے 80-100 دے اتے گئے او صحابہ کرام سارے رسیں دن تاریخ لکھ دیئے حضرت عثمان بن عفان آکھن لگے جیڑا منافع تسا نے دیو میں ایک ذات نال رات دا میں سودا کر چکا ہوں منافع میں کو ڈھیر دے دیئے بڑے حیران تھے گئے لوگ کہ کون آدمی ہے جیڑے ویلے حضرت عثمان بن عفان کروں پوچھا نے اے ناشر قرآن قاری قرآن سونے نبی دا دوہرا دا وعدہ کر لگے کہ میں اللہ کریم نہ رات دا وعدہ کر چکا کہ میرے ملک شام دا جتنا غلہ منافع دا سی میں سارا مدینہ منورہ دے فقراء دے تقسیم کرے ساں رب دی رضا کہنے واسطے بھئی رب دی رضا واسطے اے سعادت کہیں کو ملتی ہے جیب گرم ہوئے دولت بینک دے وچ ہوئے اے کہیں بندے کو سعادت نصیب تھی دیئے کہ دین دے اتے لاوے ہر بندے کو یہ سعادت نصیب نہیں تھی دی این زمین دے سینے دے اتے عرب خرب پتی ایسے پہن دنیا دے لحاظ نہ لیکن بد قسم دی کہ مدینہ منورہ دا مکہ مکرمہ دی انہاں کو زیارت نصیب علماء نے لکھا ہے کہ جیڑے ویلے حضرت عثمان بن عفان آکھن لگے کہ قرآن دا فیصلہ ہے کہ من جا بالحسنتی فلہو 10 امثالہا قرآن دا فیصلہ ہے کہ ایک دے بدلے 10 ملتے میں اپنے رب دے نال وعدہ کر چکا کہ سارا غلہ مدینہ منورہ دے انہاں سارے غریباں دے اتے تقسیم کر دے ساں جیڑے ویلے اتنی بڑی خیرات زمین دے اتے تھائیے حضرت عثمان نے اتنی بڑی خیرات فقراء دے درمیان کی دیئے مدینہ منورہ دے غرباء دا خیال کیتا نے اللہ کریم نے نقد سودا کیتا ہے حضرت امام حسن فاطمہ الزہرا دے لخت جگارا دن رات دا ٹائم میں آرام پیا کرینا ہمیں میں خواب رٹھے خواب دے وچ میں اپنے نانا ابو کو دیکھا کہ ترکی گھوڑے دے اتے سوارن تے بڑی تیزی نال پویندن میں جلدی چل کے ون کے میں لگام پکڑیے میں اپنے نانا ابو کو روکے دعا سلام تھئیے میں عرض کیتی آقا اج لٹھا وے تے رکے نہیں وے اگے دے آوے تے رک ویندے آوے سجدے دے وچ ہوو تے کندھے تے سوار تھی وہاں لمبا سجدہ کرے دے آوے اگر رکوع دے وچ ہوو تے آ کے پیراں دے درمیان بہویں دے آسے تے رکوع لمبا چا کرے دے آوے ساکو تے دوران خطبے دے چاہ کے کندھے تے بھی رہ دے آوے آج لٹھا وے رکے نہیں وے حضرت عثمان بن عفان دیے خیرات دا نتیجہ میرے رحمت والے نبی نے ارشاد فرمایا میرا بیٹا حسن کہ کل میرے دوہرے داماد جڑی میری مدینہ منورہ دی بستی دے وچ غرباء دے درمیان یہ خیرات کیتی ہے اللہ کریم نے نقد بدلہ دیتا ہے کہ جنت دی ایک حور دا نکاح بھی عقیدہ ہے عثمان نال تے میں وہ نکاح دی مجلس دے وچ شریک تھی انہیں علماء نے لکھا ہے کہ میرے رحمت والے نبی وہ نکاح دے وچ شریک تھی من پاستے ویندے پے ہیں عثمان کتنی تیری شان ہے کہ لوگاں دے نکاح تھی زمین دے رہائشی عورتاں نال تیرا نکاح پیا تھی دے جنت دیاں عورتاں نال لوگاں کو جنت دیاں نیک لوگاں کو عورتاں مل سن وفات دے بعد مل سن اجا تو حیات کھڑے تیری زندگی دے وچ جنت دے اور نال نکاح پیا تھی دے حضرت عثمان بن عفان ایڈا بڑا عظیم آدمی ہے اپنے دور خلافت دے وچ قرآن کریم دے
7 نسخے قلم دے نال لکھوا کے 7 ملکاں دے وچ بھیجے سن. اج بھی استنبول دے عجائب گھر دے وچ ون کے دیکھو اج بھی حضرت عثمان بن عفان دے دور دا قرآن لکھا ہوا موجود ہے. کابل دے وچ ون کے دیکھو حضرت عثمان بن عفان دے دور دی تعمیر تھئی ہوئی مسجد موجود ہے. حضرت عثمان بن عفان دا خرید کیتا ہوا کنواں اج بھی مدینہ منورہ دے وچ موجود ہے. حضرت عثمان بن عفان دی تصحیح کیتی ہوئی مسجد نبی جتا ایک رکعت پڑھو تے 50,000 نماز دا ثواب ملدا ہے. اج بھی مسجد موجود ہے. حضرت عثمان بن عفان تا جنتی ہے. حضرت عثمان بن عفان تا جنت سبحان حضرت عثمان بن عفان تا جنتی ہے. میرا عقیدہ یہ ہے قرآن دا اعلان ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. کلن طلب جمع طلب دے علماء مفسرین نے لکھے کہ سارے صحابہ کرام جنتی ہیں. والبیا قرآن اعلان کرے دے کرام سے نبی دی جماعت نہیں ہے تو رب دی جماعت ہے. یہ کہنی جماعت ہے اے صحابہ کرام اے رب دی جماعت ہے. حضرت عثمان بن عفان نے علماء نے لکھے اپنے دور خلاف اپنی زندگی دے وچ 9 نکاح کیتے. اللہ کریم نے 10 بیٹے تے 7 بیٹیاں عطا کے دیا ہیں. حضرت عثمان بن عفان کو اللہ کریم نے عظیم آدمی کو بیٹے تے بیٹیاں جڑیاں عطا کیتیاں ہیں ساریاں وقت دیاں ولیاں ہیں پتر وقت دے بڑے عالم ہیں. علماء حضرات نے لکھا ہے کہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اپنے دور زندگی دے وچ 9 شادیاں کیتیاں. پہلا نکاح میرے رحمت والے نبی دی دوجی تھی حضرت رقیہ سلام اللہ علیہا جڑے میرے اینا دی وفات تھی گئی ہے جنگ بدر دے موقع تے میرے رحمت والے نبی نے. بل تیجی اپنی تھی آسمان دے رب دے حکم دے نال آسمان والے رب نے میرے رحمت والے نبی کو حکم کیتا ہے کہ میں تیری چوتھی دھی دا نکاح حضرت عثمان بن عفان نال میں رب نے آسمان تے کر دیتا ہے. تساں نکاح کر کے رخصت کر رہے ہو. حضرت ام کلثوم تیجے نمبر تے ازواج دے وچوں علماء نے لکھا ہے فاطمہ بنت غزوان دے نال نکاح تھیے. چوتھے نمبر دے اوتے ام عمر بنت جندب نال نکاح تھیے. 5ویں نمبر دے اوتے فاطمہ بنت ولید نال نکاح تھیے. 6ویں نمبر دے اوتے اسماء بنت ابی جہل نال نکاح تھیے. 7ویں نمبر دے اوتے ملائکہ بنت حجینہ نال نکاح کیتا نے. 8ویں نمبر دے اوتے رملہ بنت شیبہ نال نکاح کیتا نے. 9ویں نمبر دے اوتے نیلہ بنت فرازہ نال نکاح کیتا نے. علامہ طبری اپنی تاریخ دے وچ لکھ گئے کہ 9 شادیاں کیتیاں نے یکے بعد ایگرے 10 بیٹے تے 7 بیٹیاں اللہ کریم نے عثمان بن عفان کو عطا کیتیاں ہیں جڑے وقت دے سارے بندے ولی ہیں ولی تھی گزرے سارے. علامہ بلازری پچھلیاں صدیاں دے وچ بہت بڑا مورخ گزرا ہے. انصاب الاشراف ان کی کتاب ہے ان دے وچ بھی بڑی تفصیل لکھی ہے کہ حضرت عثمان بن عفان نے یکے بعد دیگرے 9 شادیاں کیتیاں ہیں. لیکن ایک گل یاد رکھو کہ سونے نبی دیاں تھیاں کتنی ہیں بھائی 4 ہیں. آئندہ جمعہ شاید میں اہل سنت والجماعت دے کتب اور اہل تشیع دیاں کتاباں دے حوالے دیساں کہ میرے سونے نبی دیاں تھیاں کتنی ہیں 4 ہیں. اصول کافی دے وچ ایک گل موجود ہے صفحہ 276 دے اوتے موجود ہے کہ سونے نبی دیاں تھیاں 4 ہیں. کتنیاں؟ کیونکہ قرآن دا فیصلہ ہے قرآن کی امت واسطے بڑا ہیڈ بڑا نصب العین پہلا طریقہ امت مسلمہ دی ہدایت کا قرآن ہے. کیا ہے بھائی؟ قرآن ہے. بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا
بھی سپارہ سورت احزاب دی آیت اللہ کریم نے میرے سونے نبی دے ازواج دی شان بیان کیتی ہے تے بنات دی شان بیان کیتی ہے. مولانا محمد نافع محقق الاصل ضلع جھنگ دے بہت بڑے محقق تھی گزرن، بہت بڑے محقق تھی گزرن. انہاں بنات اربع کتاب لکھی ہے، بے بہا دلائل لیتے نے اہل تشیدیاں کتاباں دے کے رحمت والے نبی دیاں دھیاں چار کتنیاں. مولانا محمد نافع ضلع جھنگ دا مشہور محقق آدمی کا اللہ ان کی قبر تے بے بہا رحمت نازل فرماوے. بنات اربع کتاب لکھی اس کئی جلداں دے وچ، اون دے وچ بڑی تشریح تفصیل دے نال گال بیان کیتی اس کے سونے نبی دیاں دھیاں کتنیاں چار. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ میرے سونے نبی دا او صحابی ہے، میرے سونے نبی دا او صحابی ہے کہ رحمت والے نبی دی ہر سنت دے اتے عمل کیتا نے. ایک نوار بکری دا ایک کچھ حصہ بھنا ہویا منگوایا نے. بابو ہیں حضرت عمر بن امیہ زمری رضی اللہ تعالی عنہ ہی گال کو بیان کریں دن کہ مسجد نبی دے دروازے دے سامنے بے گئے، مسجد نبی دے دروازے دے سامنے بے کے جیڑے ویلے وہ بکری دا کچھ بھنا ہویا حصہ کھادا نے بغیر وضو دے ودا نماز پڑھائی نے. بلا حضرت عمر بن امیہ آدن کہ میں سوال کیتا ہے امیر المومنین کہ کھانا کھادا بے وضو دے وے کیتا، جواب دیتا نے ایک نوار میں رحمت والے نبی کو نٹھے کہ انہاں ایویں بکری دا کچھ حصہ بھنا ہویا کھادا نے باوضو ہیں بلا بغیر وضو دے ون کے نماز پڑھائی نے. میں عثمان بھی نبی دی سنت عمل کیتا ہے. حضرت عثمان بن عفان تا اے جیاں جوانے قرآن اعلان کریں دے کہ 1400 صحابہ حضرت عثمان دی وجہ کروں جنت دا ٹکٹ گھن گئے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. یہ آیت دار محدثین مفسرین نے لکھے کہ 1400 صحابہ کرام حدیبیہ دی زمین دے اتے بہ کے حضرت عثمان دی وجہ کروں جنت دا ٹکٹ گھن گئے. حدیبیہ دے میدان دے وچ میرے رحمت والے نبی نے اپنا ہاتھ تھلے رکھا نے پر وہ ہاتھ دے اتے ابو بکر نے ہاتھ رکھا ہے پر عمر نے ہاتھ رکھا ہے پر ان دے بعد صحابہ کرام نے ترتیب بار ہاتھ رکھا ہے. جڑے ویلے سارے صحابہ کرام نے میرے رحمت والے نبی دے ہاتھ دے اتے ہاتھ رکھا ہے. میرے رحمت والے نبی صحابہ کرام کو مخاطب تھے، ارشاد فرمایا نے کہ اج میرا عثمان کوئی نہیں لیکن عثمان دی طرفوں اج میں نبی اپنا ہاتھ پیش کرے نہ بیعت دی پر. میرے رحمت والے نبی نے صحابہ کرام دے ہاتھاں دے اتے اپنا ہاتھ رکھ کے حضرت عثمان دی طرفوں بیعت کیتی ہے. حضرت عثمان فرمائے دن او دے بعد میں نبی دی گال دی لاج رکھی ہے کہ کدی میں مکروہ حکم دے وچ ہاتھ کو استعمال نہ کیتا تاکہ میرے نبی دی یادگار باقی رہ ونجے. حضرت عثمان بن عفان تا اتنا جلیل القدر صحابی ہے کہ حضرت عثمان دے وجہ کنو اللہ کریم نے بیعت دی وجہ کنو اون درخت دا ذکر قرآن دے وچ کر دیتا ہے. حالانکہ ایک ککر دا درخت آپ بول دا لیکن قربان ونجا صحابہ کرام دے عظمت شان مقام تو کہ جتھاں جو بیٹھے اللہ کریم نے اون جہاں دا ذکر کر چھوڑے ہے. جڑے درخت دے تھلے بیٹھے اون درخت دا ذکر کر چھوڑے ہے. جڑے مقام تے مسجد بنائی نے تاریخ نے لکھ چھوڑے ہے. جڑے کارنامے انجام دیتے نے تاریخ نے وضاحت کر چھوڑی ہے. جڑی اسلام دی خدمت کیتی نے محققین نے تفصیل لکھ چھوڑی ہے. دنیا ساری جیتے معارض وجود دے وچ راسے صحابہ کرام دے خدمات دے اے واقعے دنیا دے وچ سنائے ویسے. حضرت عثمان بن عفان میرے رحمت والے نبی دا اتنا بڑا متبع سنت علماء نے لکھا ہے. کنز الامال دا مصنف لکھ دے کہ جڑے میرے رحمت والے نبی دے طرفوں مدینہ منورہ گئے بن کے رحمت والے نبی دا پیغام پہنچایا نے. حضرت عثمان دا چچا داد بھائی آکھن
سلوار اتے کی دیوتے تھلے کر ٹخنے دے تھلے کر آکھن لگے نہیں نہیں ہاکذا صاحب عزرت رسول اللہ عزرتی میں سونے نبی کو رٹھے کے اونا دی ایمیں سلوار آئی کیونکہ میں کو نبی دا طریقہ محبوب ہے میں عثمان سلوار میں اوے بنسا میں پجامہ اٹھائی رکھسا میں اپنا تہبند اوے بنسا جی میں رحمت والے نبی کو رٹھے یہ اتباع ہے کامزر مالدہ مصنف لکھ دے کہ جیڑے ویلے انہوں نے چاچا داد بھائیا کھا لگے کہ اساں علاقے دے محلے دے سردار لوگ ہیں لوگ تانا دے سی کی میں کپڑا پاتی بتائیں حضرت عثمان نے جواب دیتا ہے میں نبی کو رٹھے کہ نبی دی چادر اٹھے کروں اچھی ہے میں نبی دا کیونکہ انہی سنت دا پابندہ انہی واسطے میں اپنا کپڑا استعمال ہوئے کرے سانجی میں نبی کو رٹھے یہ سونے نبی دے تابعدار ہیں یہ سونے نبی دی عظیم جماعت ہے این واسطے دنیا جہان دے وچ اگر کوئی بندہ انہاں دے خلاف زبان کھولے تے میں چاہتا کہ خدا میں کو توفیق دیوے زبان کو کٹ کے تے ٹکڑے کر چھوڑا اون جسم دے ٹکڑے کر کے تے کتے دے کو سٹ کرتا کیونکہ رحمت والے نبی دے اسلام دے اتنے بڑے خدمتگار ہومن اسلام دے اتنے بڑے محسن ہومن سونے نبی دے اتنے بڑے چہیتے ہومن سونے نبی دی سنت دے اتنے بڑے تابعدار ہومن دنیا جہان دا کوئی نصرانی کوئی یہودی کوئی راوزی کوئی بے دین کوئی ملحد انہاں دے خلاف اگر زبان کھولے علماء دیوبند عقیدہ ہے کہ ٹوٹے کر کے وہ بندے کو دفن کر دیں اتنے بڑے خدمتگار ہیں اسلام دے جنہاں دے کارنامے ساری زندگی سناؤ تے مکدے نہیں دعا کرو کہ اللہ کریم انہاں صحابہ کرام دی عظمت بیان کرن دی بیان دے بعد ان دے اتے عمل کرن دی اور ساری زندگی صحابہ کرام دنال محبت کرن دی اللہ کریم میں کو اور دعا کو جملہ امت مسلمہ کو توفیق نصیب فرماوے وآخر دعوانا